پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر دے اتے اپنے غیر قانونی اور ناجائز تسلط کو اور زیادہ لمبا کرنے دے واسطے نت نوئے قوانین کو بطور ہتھیار استعمال کر رہا ہے۔ بھارت ہر دیہڑے قوانین وچ ترامیم دے ذریعے تنازع کشمیر دی اصل حقیقت کو تبدیل کرنے دی مجرمانہ اور ڈراؤنی سازش کر رہا ہے۔ 5 اگست 2019 وچ مودی حکومت دی طرف تے غیر قانونی اقدامات سن مقبوضہ جموں کشمیر دی مظلوم تاریخ دا ایک اور سفاق باب کھول کے دا ہے۔ قانون سازی دے نام دے اتے مودی حکومت سن 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے غیر قانونی اقدامات کو برقرار رکھنے دے واسطے اپنی تابع فرمان عدلیہ دا بے شرمی اور ڈٹائی دے نال استعمال کیتا۔ آرٹیکل 370 کیس وچ بھارتی سپریم کورٹ دے متعصبانہ فیصلے دا مقصد مقبوضہ جموں کشمیر دے اتے غیر قانونی قبضے کو اور زیادہ ڈاڈا کرنا آسا۔ مودی حکومت سن کشمیری عوام کو بے اختیار اور مستقبل وچ کسی بھی حق رائے دہی تھی محروم کرنے دے واسطے انتظامی، آبادیاتی اور انتخابی سمیت کافی سارے اقدامات کیتے ہیں۔ مودی حکومت سن غیر کشمیری ہندوؤں کو ڈومیسائل اور زمینہ دے مالکانہ حقوق تے اجرا وچ سہولت دے دیتی ہے۔ بھارتی حکومت سن ادھر دے بسکینہ تھے زمینہ خاص کے غیر مقامی لوکاں کو دینے دے واسطے نوئے زمینی قوانین متعارف کروائے ہیں۔ جموں کشمیر وچ ہر بھارتی اقدامات دا مقصد مسلمانوں دی ثقافت، زبان اور مذہبی شناخت کو ختم کرنا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت کے ذریعے نافذ کیتے جانے والے نوئے قوانین اور ضابطے دا مقصد کشمیری مسلمانوں کو سیاسی اور معاشی طور دے اتے کمزور کرنا ہے۔ بھارت منظم طریقے تھے نوئے قوانین متعارف کروا کے مقبوضہ جموں کشمیر وچ آبادکار غیر ریاستی باشنداں دے واسطے راہ ساری کر رہا ہے۔ بھارت اقوام متحدہ دی قرارداداں اور بین الاقوامی قوانین دی خلاف ورزی کردیاں ہویاں غیر قانونی طور دے اتے مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی تناسب بٹا رہا ہے۔ مودی حکومت دا 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کو غیر قانونی طور دے اتے منسوخ کرنا اقوام متحدہ سلامتی کونسل دی قرارداداں دی سراسر خلاف ورزی ہے۔ مقبوضہ جموں کشمیر جدید دور وچ ظالمانہ بھارتی قبضے دی ایک مثال ہے۔ ادھر کئی سالاں دے بین الاقوامی قوانین دی دجیاں اڑائی جا رہی ہیں۔